لالچ بری بلا، یعنی کہ لالچ دیاں کہانیاں تاں اسیں بڑیاں سنیاں جو بچپن توں کہ لالچ اک بری شے وے، لالچ جیہڑا اوہ مہنگا ای پے جاندا اے۔ تے اس متعلق اج دی کہانی تے میں تہاڈا میزبان سرفراز تہاڈی خدمت وچ فیر حاضر ہاں۔ تے کوئی وزیر جاندا اے تے جا کے بادشاہ سلامت نال سلام دعا لیندا اے صبح دے ٹائم، گڈ مارننگ دے ٹائم۔ تے جا کے بادشاہ سلامت نوں کہندا بھئی السلام علیکم۔ بادشاہ صاحب اگوں بولدے ای نہیں۔ فیر کہندا بھئی بادشاہ سلامت، السلام علیکم۔ بادشاہ صاحب فیر نہیں بولدے۔ تیسری واری نا بادشاہ صاحب دی نا بانہہ پھڑ کے تے اوہنوں کہندا جی السلام علیکم۔ اوہ کہندا وعلیکم السلام یار۔ وزیر اوہنوں کہندا بھئی بادشاہ سلامت، بھئی جان دی مان پاواں تے پچھ سکنا بھئی کی گل اے، خیر تے ہے وے؟ اوہنے یار بس کدی نا دل نہیں کردا کسے نال گل کرن تے، نہیں کسے نال بولن تے دل نہیں کردا۔ بعض ٹائم ہو جاندا ساڈی زندگی چ بھئی کدی بندہ خوش ہوندا اے، کدی اداس ہوندا اے، کدی کوئی اوہنوں پریشانی ہوندی، کدی کوئی ہوندی اے، کدی اوہدا موڈ چنگا ہوندا اے، کدی نہیں ہوندا۔ ساڈے نال وی اکثر ہو جاندی اے۔ تے ایہو طریقہ کار نال ایہو جیہڑا رویہ سی اس ٹائم بادشاہ دا سی۔ تے وزیر کہندا اے کہ بادشاہ سلامت، اج اپنا گشت دا دن اے، تے چلو کپڑے چینج کرو تے نالے گشت وی کر آنے تے نالے تہاڈا موڈ وی سیٹ ہو جائے گا۔ بادشاہ کہندا گل تے تیری ٹھیک اے، چلو۔ دوویں بھائی اپنے کپڑے جیہڑے چینج کردے نیں، مثال دے طور تے بھئی اوہناں اپنی سلطنت دے وچ پھرنا ہوندا اے روپ وٹا کے تے غریب جیہے بن کے، تاکہ پتہ کراں کہ میری بادشاہت دے وچ عوام دا کی ردعمل اے۔ جس طرح اج کل تے اینکر جیہڑی اے، ایہہ رپورٹ جیہڑی اے ساڈے وزیر اعظم تیکر پہنچاندا اے۔ تے ایہہ کم اوہ آپ کردے سن کہ آیا کہ اسیں کسے دے کنوں سنیے، اسیں آپ جا کے نا، ریئل جا کے نا تے سنیے لوکاں دے مونہوں بھئی کی صورتحال اے یا کس طرح دا سوچدی عوام ساڈے بارے، ساڈی بادشاہت دے بارے، ساڈے فیصلیاں دے بارے کس طرح دا سوچدی اے۔ دوویں روپ وٹا کے تے محل دے پچھلی سائیڈ توں نا جیہڑا کوئی گپت رستہ ہوندا اے، اودھروں ای گزر جاندے تے جا رہے نیں ہن اپنی سلطنت دے وچ، یعنی کہ جا رہے جدھر بستی ہوندی اے۔ تے گزردے گزردیاں پچھدا نالے لوکاں کولوں بھئی کی صورتحال اے، تے اوہ دسدے نیں بھئی کس طرح دا بادشاہ دا رویہ ٹھیک اے یا نہیں ٹھیک۔ اگے جاندے نیں تے اک نا انھا صدا لا رہیا ہوندا اے۔ تے اوہ کی کردا بھئی اک آنا کڈھ کے نا تے اوہدی تلی تے رکھدا اے۔ تے جس ٹائم ویہندا نا بھئی کسے نے مینوں خیرات دتی، تے نال ای اوہدا پلو پھڑ لیندا اے۔ پلو پھڑ کے تے اوہنوں کہندا بھئی صاحب، توں جو وی ایں نا، جیہڑا وی ایں توں، لہٰذا میری اک فرمائش اے تیرے اگے۔ اوہنے کی؟ اوہنے جی میرے منہ تے چنڈ مار کے تے فیر جاؤ۔ اوہنے چنڈ مار کے؟ اوہ اوہدی گل ایویں انھا سمجھ کے تے چپ کر کے ٹرن لگدا اے۔ اوہ فیر اوہدا دامن پھڑ لیندا۔ اوہنے نہ، اوہنے مینوں چنڈ مار کے جائیں گا تے جانا ای، نہیں تے آپدا آہ سکہ وی پھڑ تے توں جا، مینوں ایہدی کوئی لوڑ نہیں ہیگی۔ اوہ بڑا حیران ہوندا اے تے ہلکے جیہے ہتھ نال اوہدے منہ تے نا ماڑا جیہا ہتھ لا دیندا بھئی ایہنوں پتہ لگ جائے بھئی چنڈ وج گئی، چلو جی ٹھیک اے۔ اوتھوں اگے ٹر پیندا اے تے اگے جا کے نا تے اوہدے دل چ سوچ وی ہوندی، خیال وی ہوندا اے کہ یار ایہہ کیسا ماجرا اے۔ چلو بہرحال اوہ راؤنڈ لا کے نا، چکر کڈھ کے سارے پنڈ دا یا اپنی سلطنت دا، تے فیر چلے جاندے نیں واپس، اپنا اوہی روپ وٹا کے اپنی اصل حالت چ آ کے تے بھئی بہہ جاندے نیں۔ وزیر نوں کہندا بھئی جا بھئی اس انھے نوں دس کہ تینوں ایہہ سکہ جیہڑا نا اوہ بادشاہ نے دتا اے تے اوہ تینوں نالے بلا رہیا اے۔ اوہ بھئی سن کے گل تے چلا جاندا اوہدے کول، بادشاہ دے کول۔ بادشاہ سلامت اوہنوں پچھدے نیں، اوہنے یار توں جیہڑا کم کیتا یا جیہڑی گل اے نا تیری مینوں بھلدی نہیں پئی، تے توں مینوں دس بھئی کی ماجرا اے؟ اوہنے بادشاہ سلامت، گل انج اے بھئی میں نا بڑا ویہلا ساں، نکھٹو ساں گھر دے وچ۔ جیویں اج کل وی بڑی عوام جیہڑی نکھٹو ویہلی، کہ کم کرن تے دل ای نہیں نا کردا بھئی کم کر لئیے تے ہور ہووے نا تے کوئی چار پیسے ہتھیں آ جان تے فائدہ۔ اوہنے آکھیا کم آپدا تے صفت جگ دی، بھئی کم تسیں آپدا کرنا تے نال تہانوں صفت جیہڑی اے نا اوہ جگ ولوں ملنی اے کہ یار فلانا چنگا، فلانا ٹھیک ہیگا، اپنا کماندا، اپنا کھاندا، کسے کولوں منگدا نہیں تے سوہنی رات لگا، چنگی اوہدی نیک نیت اے تے چنگا بندہ اے۔ لہٰذا اوہ آہندا کہ میں ویہلا ای ساں، نکھٹو ساں۔ میرے گھر دیاں فیر جیہڑا فارمولا لاندے نیں گھر دے، اوہناں ایہدا ویاہ کرو تاکہ ایہدے تے ذمہ داریاں پین تے ایہنوں لگ پتہ جاوے۔ ویاہ اوہدا کر دیندے نیں۔ ہن اوہدی بڈھی آندی اے، بڈھی اوہدی بڑی سمجھدار ہوندی اے تے اوہ ویہندی اوہدا نظام وی ایہہ تے ویہلا نکھٹو میرے پلے پا دتا نے۔ چلو ہن آ گئی آں، ہن کوئی حل تے لانا ای لانا اے۔ اوہ بھئی جیہڑے کوئی اوہدے کول تھوڑے بہتے زیور وغیرہ ہوندے نیں، اوہ ویچ کے نا اوہنوں اک ادھا اونٹھ لے دیندی اے۔ اونٹھ لے کے نا تے اوہنوں دے دیندی اے۔ تے بعد اوہ آہندا وی میرے کول اک اونٹھ آ جاندا اے تے میں بھئی اوہدے نال تجارت کرن لگ پینا وی کسے دا مال چک کے جتھے لجانا ہوندا اوتھے لے جانا ساں۔ تے اس طرح نا میں ہولی ہولی ترقی کردا گیا تے میں تن اونٹھ لئے، فیر 10 لئے تے اس ٹائم میرے کول نا 80 اونٹھ سن۔ اوہنے جس ٹائم میرے کول 80 اونٹھ تے میں کوئی مال لے کے جا رہیا ساں تے مینوں نا رستے دے وچ اک درویش ملیا۔ درویش نے مینوں کہیا کہ یار، ایتھے اک جگہ تے خزانہ اے، جے توں کہویں تے میں تینوں دس دینا واں۔ تے اوہنے آکھیا، جی دسو۔ اوہنے، خزانہ وی اینا اے کہ توں اپنے اونٹھاں تے لد لد کے وی لے جائیں نا، نپ نپ کے ایہناں نوں لد کے وی لے جائیں تے فیر وی خزانہ نہیں مکنا۔ اوہنے آکھیا، دسو فیر کتھے وے خزانہ؟ اوہنے، بہرحال اک شرط میری۔ اوہنے، دسو۔ اوہنے، تیرے 40 اونٹھ جیہڑے نیں اوہ میں رکھاں گا تے 40 تینوں دیاں گا۔ دل چ آئی وی یار، سودا ماڑا تے نہیں ہیگا وی 40 اونٹھ فیر وی میرے کول بچ جانے نیں تے ایہناں تے میں جیہڑا ہیگا خزانہ لداں گا تے لے جاں گا تے جا کے ہور امیر ہو جاں گا، میں جنے مرضی اونٹھ لے لاں۔ ڈن کر لیندا، اوکے کر لیندا، بھئی ٹھیک اے، 40 اونٹھ تیرے تے 40 میرے۔ چلو جی۔ اوہ آہندا، آ جا۔ ہن لے کے ٹر جاندا۔ اک پل آندا اے، پل توں لنگھدے نیں، کراس ہوندا تے اگے جا کے نا کہندا وی ایتھے اونٹھاں نوں بہا دے۔ اونٹھاں نوں بہا دیندا اے۔ اپنی جیب دے وچ اک ڈبی کڈھدا درویش۔ درویش ڈبی کڈھ کے تے اوہ پتہ نہیں کی اوہدے تے آہندا پڑھدا اے تے مینوں نہیں پتہ وی اوہ کی اوہنے پڑھیا تے پڑھ کے اوہنے پھوک ماری اے تے اینی دیر نال اسیں جتھے کھڑے ساں اوہ جگہ کمبن لگ پئی۔ جس ٹائم جگہ کمبی اے تے اک دروازہ کھلا اے، اک بڑا خوبصورت دروازہ کھلا اے۔ تے میں دروازے دے اندر جدوں انٹر ہون لگا تے میرا منہ کھلے دا کھلا رہ گیا، بھئی اینا زیور، اینا جائیداد، اینا خزانہ سونے نال بھریا ہویا۔ کہندا کہ میں تے ٹٹ پیا اوہدے تے ہلکیاں وانگوں۔ تے میں بھئی دوا دو اوہنوں لدیا اپنے اونٹھاں تے، 40 اونٹھ جدوں میں لد لئے نیں تے میں اوہنوں کہیا، چلو جی چلیے۔ کہندا کہ اوہنے فیر ڈبی کڈھی اے، فیر اوہدے تے کجھ پڑھیا اے تے پھوک ماری سو تے فیر دروازہ جیہڑا نا بند ہو گیا۔ کہندا وی اوتھوں فیر پل توں لنگھے آں تے اوہ اپنے راہ ہو گیا تے میں اپنے راہ ہو گیا۔ کہندا کہ ہن میں 40 اونٹھ جیہڑے نا اوہ ہیرے جواہرات نال بھرے نیں فل تے ٹریا ای آں تے میرے دل چ لالچ پیدا ہو گیا اے۔ کی بھئی اوہ تے درویش بندہ، اوہنوں پیسیاں پوسیاں نال کی لگے، اوہنوں جائیداد دولت نال کی لگے؟ کہندا لالچ پیدا ہویا، میں پچھاں گیا واں تے میں اوہدے کول نا دھکا کر کے نا تے اوہدے کول 20 اونٹھ جیہڑے نا لے آندے۔ جس ٹائم لے آندے تے آ کے تے فیر میرے دل چ لالچ آیا اے کہ یار اوہ وی لے نا، اوہنے کی کرنے نیں؟ کہندا جا کے تے میں اوہنوں ڈرایا دھمکایا اے تے اوہ وی بھئی اونٹھ لے آیا واں۔ جس ٹائم لے آیا تے میرے دل چ فیر لالچ آیا کہ یار اوہدے کول اک ڈبی وی سی، ہووے نا تاں ڈبی وی لیائیے۔ تے کہندا میں ڈبی لین واسطے گیا واں تے فیر اوہنوں میں ڈرا دھمکا کے نا اوہ ڈبی لئی اے، پہلے تاں دیندا نہیں سی۔ تے میں کہیا وی خزانہ تے سارا ڈبی چ اے۔ کہندا بہرحال اوہنے مینوں ڈبی دے دتی۔ ڈبی آہندا جس ٹائم مینوں دتی تے میں اوہنوں کھولیا تے اوہدے وچ سی سرما۔ آہندا میں اوہدے کول نا ایہدا راز پچھیا۔ اوہنے آکھیا وی اوہنے راز دسیا کہ ایہہ جیہڑا سرما اے نا، اگر توں کھبی اکھ چ پائیں گا نا تے جنے خزانے ہون گے تینوں نظر آن لگ پین گے۔ تے اوہنے آکھیا میں اوہدی گل ادھی پچدھی سنی نہیں تے میں بھائی سرما جیہڑا نا کھبی اکھ چ پایا اے تے مینوں واقعی ہی ادھر ادھر میں دیکھیا تے مینوں نا خزانے نظر آن لگ پئے نیں تے میرے اندر ہور لالچ ودھ گیا۔ اوہنے آکھیا وی دوسری اکھ چ، اوہنے آکھیا دوسری اکھ چ توں نا ایہہ نہیں پانا، ایہہ نقصان دہ وے۔ کہندا میں اوہدی گل نہیں سنی تے بھئی دوسری اکھ چ وی لا لیا۔ جس ٹائم دوسری اکھ چ لاندا گیا واں تے مینوں نظر آنا بند ہو گیا، میں انھا ہو گیا واں۔ اوہ جنا میں لالچ کیتا سی، جنا میں جو کجھ خزانہ لیا سی، اوہ میرے کسے کم دا نہ رہیا۔ میں لہٰذا اوہنوں بتھیرا کہندا رہیا کہ مینوں صحیح ٹھیک کر، لہٰذا فیر اوہنے وی میری گل نہیں سنی۔ اوہ 40 دی بجائے 80 اونٹھ لے کے چلا جاندا ہے۔ تے میں بھئی اوتھے دھکے دھکے کھاندا رہ گیا۔ دھکے دھکے کھا کھو کے تے میں شہر چ آیا واں یا ایتھے آیا واں اپنے دیس واپس۔ تے میں ہن ایتھے لوکاں کولوں منگ کے اپنا گزارا کرنا واں۔ اوہنے رہ گئی گل چنڈ دی، تو چنڈ میں اس وجہ توں ہر بندے توں کھانا واں تاکہ مینوں اس میرے لالچ دی سزا جیہڑی ملدی رہوے، جیہڑی اوہ میں غلطی کیتی زندگی دے وچ، اوہدی مینوں سزا جیہڑی اوہ میں یاد رکھاں۔ تے میں اس پر اوہ ہر بندے نوں کہنا کہ مینوں چنڈ مارے۔ تے بادشاہ نوں اوہدے تے رحم آندا تے اوہنوں کہندا وی اج توں بعد توں نہیں منگنا تے تینوں لہٰذا اینا کو دتا جائے گا کہ تیرا جیہڑا گزر بسر ہے اوہ اچھے طریقے نال ہو جائے گا تے توں اگانہہ توں منگنا نہیں۔ تے ایہہ سی اج دی کہانی کہ لالچ جیہڑا اوہ بری بلا ہے۔ تے لالچ اج کل بن ہی بڑا گیا، بندے دے اندر پیدا ہی بڑا ہو گیا ہے کہ اوہ جنا اوہدے کول آ جائے، اوہ آہندا اونا ہی گھٹ ہے۔ تے امید ہے کہ اج دی جیہڑی کہانی ہے تہانوں چنگی لگی ہوئے گی۔ ملدے آں نیکسٹ ویڈیو وچ، تد واسطے اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔